سیدہ طیبہ طاہرہ جناب حضرت سیدہ حلیمہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے آپ فرماندیاں نے جدوں میں سونے نو نال لے کے چلیاں سواری تے سونا سوار جڑی سواری ٹردی نہیں سی ہن رکدی نہیں سپیٹاں آ گئیاں ویندیاں ویندیاں سواری حسین و جمیل ہو گئی پتھریلے علاقیاں دے وچوں میری سواری جا رہی ہے سیدہ حلیمہ فرماندیاں نے رب کعبہ دی قسم ہے جتھے میری سواری دا قدم لگدا ہے پتھراں دے اوتے قدم لگدا ہے ریت دے تے قدم لگدا ہے سیدہ پاک فرماندیاں نے رب کعبہ دی قسم ہے جتھے میری سواری دا قدم لگدا ہے توجہ کریا جے جتھے میری سواری دا قدم لگدا ہے رب کعبہ دی قسم ہے تھلے تالا کائے اگدا ہے آپ فرماندیاں نے جدوں سونے نو لے کے گئیاں میرے گھر دے اندر چراغ نہیں بتی کوئی نہیں جدوں سونا میری کلی وچ آیا میرے گھر وچ آیا آ چار چفیرے نور دیاں بارشاں ہوئیاں محلے دیاں عورتاں نے آکھیا حلیمہ پہلے چراغ نہیں سا جلاندی پہلے چراغ نہیں سا جلاندی ہن کی ہویا جدوں رات پیندی ہے تیرے کمرے دے وچوں نور دیاں لاٹاں نکلدیاں نے روشنیاں آندیاں نے آپ فرماندیاں نے نہ کل چراغ سی نہ اج چراغ اے جدوں دا سونا آیا ہے جدوں دا سونا آیا ہے اللہ رب العالمین نے میرے ویڑے وچ نور دیاں بارشاں دتیاں آنکھے حلیمہ ہویا کمالے آنکھے حلیمہ آخری شیر اس محفل دا ہاتھ چک لو جڑا نبی دے میلاد وچ آیا ہاتھ چک لو سارے گج کے پڑھ لو آنکھے حلیمہ ہویا کمالے آنکھے حلیمہ ہویا کمالے جیدہ ملی کوئی نہیں او ملے لالے جڑا سب تو سونے اونوں لے کے آئیاں اونوں لے کے آئیاں اونوں لے کے آئیاں اونوں لے کے آئیاں اللہ پاک تہاڈی بستی نو تہاڈی مسجد نو نمازیاں نو سب نو آباد رکھے آمین یا رب العالمین.